مرندے ہن کٹیندے ہن مدینے ول بجیندے ہیں مرندے ہن کٹیندے ہن مدینے ول بجیندے ہیں انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے پر بندے نو رات مدینے والے پا دیندے نے نا تے جڑا بندے نو مدینے والے بھیجے او بھڑا کیویں ہو سکدا ہے فرمایا پاویں ڈاکو نے پاویں مار دے نے پر مدینے والے راہ تے پا دیندے نے نوجوانوں مدینہ عاشقاں دی جان ہمیشہ تو کو شوق دی جان سناواں گل اے میں موضوع اس تو شروع کیتا سی مرد کیتا میں تانوں انتظار سنانا ہے مدینہ بنیا کیویں سناواں ہاتھ چک دے جدو بول دے نا تے مینوں تسلی ہو جاندی ہے میں جوندے جاگ دے سرکار دے غلاماں چ بیٹھا اگلے سال تک ڈیرا رائیاں گونجدا رہے کہ اتھے نبی پاک دا ذکر ہویا تے حضور دا لنگر کھان والے حضور دے نام تے سبحان اللہ کہہ کے گئے سا علم البلدان یعنی کہ شہر دا علم پڑھنے والے لوگ جان دے تاریخ عالم پڑھ کے دیکھ لو مقدمہ ابن خلدون پڑھ کے دیکھ لو جڑے دوست پڑھے لکھے انہوں نے پتہ ہے کہ کوئی شہر سیاست دی وجہ تو کو ملک بنیا کوئی ملک اپنی جغرافیائی حیثیت دی وجہ تو بنیا کوئی ملک پاکستان دی طرح مذہب دی بنیاد تے بنیا کسی ملک دی وجہ لڑائی جھگڑا تے فساد بنیا پر کائنات اندر ایک ملک ایک شہر ایسا ہے جڑا صرف عشق محمد دی بنیاد تے بنیا ہے او دے بنن دی او دی بنیاد دی وجہ عشق رسول سی او مدینہ طیبہ ہے ایدی وجہ کی بنی علماء فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت تو 1000 سال پہلے کنے نبی کریم دی ولادت تو 1000 سال پہلے ملک یمن دا بادشاہ جدا نام سی طبہ حمیری انہوں خیال آیا کہ میں پوری کائنات نو فتح کرنا ہے خیال ہے کہ وہ یمن چٹوریا اپنا لشکر نال لیا جس شہر چ گزر دے اس شہر نو فتح کر لیں دے اور جس شہر نو فتح کر دے اس شہر دے اندر جتنے بھی علماء شاعر حکیم یعنی کہ جڑے چیدہ لوگ سن پڑھے لکھے لوگوں نے اپنے لشکر چ شامل کر کے نال لے جاتا ہے نوجوانوں او دا لشکر ہولے ہولے زیادہ ہوتا جا رہا تے شہر تے ملک فتح کردا جا رہا ہر ملک دے حکماء اپنے علماء پڑھے لکھے اپنے دور دے شاعر اپنے لشکر چ شامل کر کے نال لیندا جا رہا آہستہ آہستہ او دا لشکر اتنا بڑا ہو گیا کہ جس ملک چ جاندا او ملک والے او دے نال جنگ نہیں کردے کہ اسی اس نال جنگ کر نہیں سکدے کیونکہ لشکر بہت بڑا ہو گیا جس طرف رخ کردہ لوگ اپنا ملک اپنی سلطنت اپنا شہر آپ دے حوالے کر دیتے آخر یہ بھی ویلا آیا کہ جس شہر چ جاندہ لوگ آپ باہر نکل کے استقبال کر کے اپنا علاقہ اپنا ملک اپنا شہر اپنی ریاست او دے سپرد کر دیتے طبہ حمیری ٹوریا جدو آیا نا مکہ المکرمہ کوئی استقبال لی بار نہیں آیا کسے نعرہ نہیں لگایا کوئی آیا ہی نہیں کسے پوچھے ہی نہیں تو بہمیری نو بڑا جلال آیا تے غصہ آیا کہ میں نو تے لوگ استقبال کر کے اپنے شہر سے داخل کر دینے اے کیوں نہیں آئے او دے لشکر دے علماء نے آکھیا کہ اصل اس شہر دے اندر ایک گھر ہے جدہ نام بیت اللہ ہے اللہ نے قرآن فرمایا نا کہ ان اول بیت وضع للناس جڑا پوری کائنات اندر پہلا گھر بنیا نا للناس وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین او گھر مکے دے اندر جڑا پوری کائنات سب تو پہلے انسانیت عالمی دی ہدایت لی بنیا
ਉਹਦੇ ਵਕਤ ਦੇ ਉਲਮਾ ਨੇ ਆਖਿਆ ਕਿ ਇਹ ਲੋਕਾਂ ਦਾ ਖਿਆਲ ਇਹ ਵੇ ਕਿ ਉਹ ਜਿਹੜਾ ਘਰ ਹੈ ਉਸ ਨਾਲੋਂ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ 'ਚ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਸ ਘਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵੀ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਸਮਝਦੇ ਨੇ ਕਿ ਅਸੀਂ ਰੱਬ ਦੇ ਘਰ ਦੇ ਹਮਸਾਏ ਹਾਂ, ਸਾਡੇ ਨਾਲ ਵੱਧ ਕੇ ਤੇ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। اس واسطے وہ تیری عزت واسطے باہر نہیں نکلے کیونکہ وہ سمجھتے ہیں ساڑھے نال ود کے عزت والا ہی کوئی نہیں۔ اور حقیقت بھی یہ سی۔ تو باہ میری نو خیال آیا کہ میں اس گھر نو مٹائی نہ دے معاذ اللہ، میں اس کعبے نو تباہ نہ کر دے نہ کعبہ رہے گا نہ اے عزت والے رہن گے تے نہ انہاں لوگاں دے ذہن چ خیال رہے کہ اسی عزت والے میں انہاں نو مٹا دے گا، اس گھر نو مٹا دے گا۔ تو بہمیری دے ذہن چ جے خیال آیا تے اچانک دے سر دے اندر شدید درد شروع ہو گیا، شدید درد۔ ایک آیا سی نا بادشاہ یمن دا، وہ بھی کعبے نو مٹان آیا سی، ہاتھیاں دا لشکر لے کے آیا۔ سناوا پہلے قرآن سن لو، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ بھی نہ چکے مات کدرے کوئی شہیدی نہ ہو جائے۔ یہ تو سا شیران تے سبحان اللہ کہنی ہے تے شیر میں نو انہیں آؤں دنے جنہی تو انہوں گنتی آؤں دی ہے، پر میں تو انہوں شیران چ نہیں الجھانا، میں تو انہوں تقریر سناوان نہ ہے۔ جدو چار پائی تھے جا کے لیٹو نا تے اپنے دل چ چھاتی مار کے ویکھیا جب میں مافت تو قدرے خالی تے نہیں آیا تے جے سینے دے آلے وچ محمد عشق دا چراغ جلے آیا نا تے سمجھا جے مافت تے جامن دا مول پہ گیا ہے۔ میں چاہنے سینے عشق رسول دا چراغ جلا کے لے کے جایا جے۔ اللہ نے ارشاد فرمایا الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول۔ بھی یمن دا بادشاہ تے ہاتھیاں دا لشکر لے کے کعبے نو مٹاون آیا، پر جدو آیا نا کعبے دے سامنے تے او جڑا سب تو بڑا ہاتھی سی نا جدا نام سی محمود، نہیں بول دے سبحان اللہ، جدو محمود آیا نا کعبے دے سامنے تے انہیں زمین تے سر رکھ کے کعبے وال سجدہ کیتا۔ ہن بادشاہ کی کردا ہے کہ لشکر نو ہاتھیاں دے لشکر نو کعبے ول لے کے جاندا ہے، او مڑ مڑ پیچھے جاندے نے، ایک کعبے ول لے کے آندا مڑ مڑ واپس جاندے نے۔ انہیں پوچھیا اے ہاتھی کعبہ کیوں نہیں مٹاندے، وجہ کی ہے؟ ادھر سرکار دے دادا جان او کعبے دے کول کھلوتے تے نال سرکار دی امی حضرت آمنہ اس ویلے کملی والے اپنی ماں دے شکم دے اندر نے تے نبی کریم دے دادا جی کعبے ول وے کے کہہ رہے کعبے والے آؤ تینوں محمد دی قسم اس محمد دی قسم ہے جیڑا آن والا ہے جو کعبے دیاں حفاظت کرنیاں نہیں، لوگ اپنے گھراں دیاں راکھیاں کر دینے، تو بھی اپنے گھر دیاں حفاظت کرنیاں نہیں۔ نوجوانوں ادھر نبی دے دادا جی دعا کر رہے ہیں، سیدہ آمینہ آمین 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 کہہ رہی ہیں۔ محمود ہاتھی نے سجدہ کیتا نالے کہنے لگا سلام محمد نور نو، سلام محمد نور نو۔ علماء فرما دینے جڑے جانوران قیامت نو جنت جانا ہے اونا ویچے کہ ہاتھی محمود بھی ہے کہ بھی جنت جاوے گا کیونکہ انہیں محمد نور دا عذب کیتا ہو۔ پتہ چلے ہاتھی نبی نو نور منے جنت جاندہ ہے، بندہ نور منے دوزخ کیوں جا سکدا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سیدی مرشدی، غلام ہے غلام ہے غلام ہے غلام ہے، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ بولے جے ہن سبحان اللہ۔ ابابیلاں دا لشکر آیا، او جڑا کعبے نو مٹان آیا سی نا،
او دے واسطے رب نے چھوٹے چھوٹے ابابیل بھیجے او اپنے منہ دے اندر ایک ایک کینکر تے ایک ایک کینکر انہوں نے اپنے پاؤں دے اندر رکھیاں نے نکے نکے پتھر اتو سٹ دینے تے چھوٹے چھوٹے پر جدو زمین تے آندے نے تے ہاتھی نالو بھی بڑے اتنے اتنے بڑے پتھر آ کے ہاتھی بھی مر گئے محمود بچ گیا بادشاہ بھی مر گیا لشکر بھی مر گیا حالت ہی ہوگی کہ جدے تے آ کے پتھر ڈگ دے او دیاں ہڈیاں ہی باقی رہ جاندیاں گوشت انج پگل کے جویں پانی پگلدا ہے نا انج دے جسم دا گوشت پگل کے زمین تے ڈگ پیندا ہے ہڈیاں دا ڈھانچہ ہی باقی رہ جاندا ہے اللہ نے انج تباہ تے برباد کیتے اللہ فرمایا الم تر کیف فعل ربک باصحاب الفیل یاد کرو کی حال کیتا سا ہاتھی والیاں دا او بھی کعبے نو آئے سن مٹاون اتوں آواز آئی میں آواں تے میں ہاتھیاں نو ابابیلا تو مروا لینا او دے کارخانے دے اندر چھوٹی چھوٹیاں چیزاں بڑے بڑے کم کر جاندیاں نے نمرود آیا نا جدو حضرت ابراہیم دے مقابلے تے ایڈا بڑا نمرود رب نے دے نک دے ذریعے مچھر دے دماغ تک پہنچایا او نمرود جڑا کہندا سی میں رب چھوٹا جا مچھر دے دماغ وچ گیا او نمرود جی دی 800 سال عمر جتھوں سورج طلوع ہوندا جتھے جا کے غروب ہوندا پوری کائنات دا بادشاہ تے مچھر او جڑا رب بنیا سی او جڑا کہندا سی میرے 800 سال عمر 400 سال جے دے سر چ کدے درد بھی نہیں سی ہویا او دے دماغ چ مچھر چلا گیا تے مچھر جدو دے سر چ پھردا ہے نا تے اونوں ہوندی تکلیف تے خارش تے پھر او دے سر چ لوگاں حکیم آکھیا جُتی مارو جُتی مار دے مچھر بیٹھ جاتا ہے ان سکون ہو جاتا ہے جدو جُتی مارنے چھوڑ دینے مچھر دماغ سے چل دے تکلیف ہوندی ہے پھر جُتی مار دینے مچھر بیٹھ جاتا ہے پھر جُتی مار دینے جدو مچھر تنگ کردا جُتی مار دینے جُتی مار دینے مچھر بیٹھ جاتا ہے جدو جُتی ہٹان دینے مچھر پھردا ہے پھر اتوں آواز جے روے نا میرے نبی دا بن کے تے جُتی روے گی پیر دے تھلے تے جے کرے نبی نال دشمنی تے پھر سر تھلے تے جُتی اُتے جے کرے نبی نال غداری پھر سر تھلے تے جُتی اُتے او دی قدرت دے کارخانے دے اندر چھوٹیاں چھوٹیاں چیزاں کولوں بڑے بڑے کم لے لے نبی پاک گئے نا ہجرت دی راہ جدو صدیق اکبر نہ غار دے وچ تے او جالے والی مکڑی چھوٹی جی مکڑی او چھوٹی جی مکڑی انہیں غار دے ارد گرد جدو جالا تنیانا تے ابو جال کہہ لگا نہیں اندر تے نہیں نہ جا سکدے باہر تے جالا لگا جے اندر جاندے تے جالا ٹوٹ جانا سی او تو آواز ہی ویکھیا جے اسی چھوٹیاں چھوٹیاں چیزاں کولوں بڑے بڑے کام لے لینے او بھی کعبہ مٹان آیا تے تبا ہمیری دے ذہن چ بھی خیال آیا میں کعبہ ہی نہ مٹا دے خیال دے ذہن چ آیا تے فوراً دے سر چ درد شروع ہو گیا اتنا شدید درد کہ چیخاں مار کے روندا ہے سارے حکیماں علاج کر لیا پر کسے کول علاج نہیں چیخاں مار کے رو رہے ہیں حالانکہ دے لشکر دے اندر پوری دنیا دے بڑے بڑے حکیم ہر ملک دا حکیم موجود ہے مگر کسے کول علاج نہیں آخر انہیں جڑا سب تو بڑا عالم سی نا انہوں اپنے خیمے چ بلایا تے کہنے لگا میں کو دم کر عالم جدو قریب بیٹھا تے انہیں آکھیا میں تینوں ایک سوال پوچھاں جواب سچ دینی کہنے لگا بول کہنے لگا تو کدھرے کعبے نو مٹاواں دا خیال تے نہیں کیتا کہنے لگا ہاں میں کعبے نو مٹان دا خیال کیتا انہیں آکھیا او ظالماں کعبے نو مٹانا ہے یہ تو اوضو بھی نہیں مٹنا جدو کائنات مٹ جانی ہے انہوں کعبے نو مٹاواں دا خیال ذہن چو نکال تیرے سر دا درد ٹھیک ہو جاوے گے انہیں فوراً کعبے دی تعظیم دا خیال کیتا کہ میں اس گھر دی عزت کراں گا مٹان دا خیال چھوڑیا فوراً سے ٹھیک ہو گیا انہیں جلدی جلدی جا کے نہ تے کعبے دا طواف کیتا طواف کعبہ کر کے نہ تے انہیں کعبے دے احترام واسطے اس ویلے کالا غلاف کعبے تے چڑھایا جنہیں پوری کائنات سب تو پہلے کعبے دے اتے کالا غلاف چڑھایا اتبا ہمیری سے نبی پاک دے آمد تو 1000 سال پہلے دی بات ہے انہیں کعبے دا ادب کیتا کعبے تے کالا پردہ چڑھایا اس دن تو بعد آج تک کعبے تے کالے رنگ دا غلاف چڑھایا جاتا ہے ایک کعبے دا ادب ہے
اسے واسطے اسی دھیاں تے بہناں نو کہنے ہاں سر تے کپڑا لیا کرو، کیونکہ اسلام دے اندر جڑی عزت والی چیز ہوئے انہوں پردے چی رکھیا جاندا ہے۔ بھائی اتنے مکان نے کدے دنیا چ ویکھیا جے کسی نے اپنے گھر دے اوتے غلاف چڑھایا ہوئے؟ غلاف اکو گھر تے بے اوقاب ہے، اینیاں قبراں نے، پر چادراں تے داتا دے دربار تے چڑھ دیا، چادراں تے ولیاں دیا قبراں تے چڑھ دیا۔ کائنات اینیاں کتاباں نے پر غلاف تے قرآن پاک تے رکھیا جاندا ہے۔ پتہ چلیا کہ اسلام دے اندر جڑی عزت والی چیز ہوئے پردے چ رکھی جاندی ہے۔ اے دھیو بہنوں تو آٹے سینہ تے سواز دے سی کہنے ہیں چادرہ لو میرا جسم میری مرضی نہ کرو، کیوں کہ تسی عزت والی ہوں پردے چ رہو۔ بھائی خزانہ تے گہنا کوئی گلی تے نہیں نہ رکھی دا، خزانے تے پردے چ رکھی دے رہے نا۔ اے مومن دی بیٹی، اے اسلام دی بیٹی، تو گہنا اسلام دا تو پردے چ رہے، تو زیور اسلام دا تو بھی پردے چ رہے۔ الغرض تو حمیری نے کعبے دا طواف کیتا تے احترام کر کے تے کہنے لگا چلو آؤ چلیے لشکر نو نال لیا تے ٹر پیا۔ نوجوانوں تو حمیری دا لشکر ٹرتا ٹرتا جدوں مکے تو دور چلا گیا، 300 میل دا سفر کیتا، اچانک دے لشکر دے علماء رک گئے۔ انہاں نے آکھیا تبا تسی جاؤ اساں نہیں جانا، اساں انہیں ایتھے وسنا ہے۔ انہیں آکھیا جنگل بیابان ہے، پہاڑاں والی زمین ہے، اے پتھریلی زمین ہے، ایتھے کیوں رہنا چاہتے ہو؟ کہنے لگے اس مٹی جو محمد دی خوشبو آوندی، مٹی چ محمد دی خوشبو آ رہی ہے۔ توبہ نے پوچھا محمد کون ہے؟ انہوں نے آکھیا تینوں کی دسی رب دا آپ آخری نبی ہے، یہ زمین پیدا سدی ہے، آسمانی کتاباں جو لکھے آئے جڑے مکے تو اسی ٹریاں پیدا ہوتے ہوئے گا، ہجرت کر کے ایتھے آوے گا، اج تے جنگل دے بیابان ہے، یہ زمین پتھریلی زمین ہے، کدے یہی زمین ہوئے گی تے خدا دے فرشتے صبح تے شام ایتھے درود پڑھن آیا کرن۔ زمین ہوئے گی ایتھے محمد پیدا ہو۔ آل حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ دن حضرت سلیمان علیہ السلام اپنا لشکر لے کے ہوا چڑھتے جا رہے، اچانک آپ نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت زمین تے اتار، تخت زمین تے اتریا، آپ نے اپنی نلین پاک اپنی جتی مبارک تخت تے اتاری تے پیدل ٹر پے۔ غلامہ نے عرض کیتی سونیا ہوا نو حکم دیو، اس غلام جن نو حکم دیو تو ہنو سرکار اپنے پران تے بٹھا کے لے جائے، اے پیدل کیوں ٹر دیو؟ فرمایا اے مٹی جو منو محمد دی خوشبو پہ آندی ہے، منو انج لگدا ایتھے محمد دا مدینہ کدے بنے گا، اج ایتھے جتی اتار کے پیدل ٹر کے میں دس کے آن والی امتاں نو چلیاں کہ محمد دے مدینے دا ادب میری امتاں نو پتہ لگ جا۔ اس زمین تے نبی بھی جتی اتار کے ٹر دے گئے۔ تو حمیری نے سارے علماء کہنے لگے کہ اس مٹی جو محمد دی خوشبو آندی ہے۔ ایتھے انج لگتا ہے کہ محمد عربی نے ایتھے تشریف لے آنی ہے، کتاباں چ لکھے ہے۔ میں پڑھاں قرآن، کسی نے یہ خیال نہ ہوئے کہ آسی صاحب اور کوئی حقائق سنا رہے نے، قرآن وچ ہے کہ پچھلیاں کتاباں چ سارا کچھ لکھے آسی، یہ قرآن چ موجود ہے۔ یہ آنکھو سبحان اللہ تے میں پڑھ دے وا قرآن بھائی۔ تھوڑا جا لنگر گھروں کھا کے آیا کرو، نہیں تساں تے کھوا لیا گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہنے ہوگا ہو جانا ہے۔ جدی امی نے دسیا نا کہ میں تینوں ساری زندگی پالی مصطفیٰ دے لنگر تے، وہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جیدہ کھائیے او دا گائیے، جڑا سرکار دے لنگر تے پلیا اچھا بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اللہ فرماتا ہے اوہی نبی آیا جدا ذکر تورات وچ بھی سی تے انجیل وچ بھی سی۔ او وقت علماء کہنے لگے آسمانی کتاباں چ لکھے تھے محمد دا مدینہ بنے گا، ایتھے انہاں کدے آنا ہے، اسی تے انتظار کرنا محمد دا۔ توبہ کہنے لگا جے تساں انتظار کرنا پھر میں بھی کراں گا۔
آؤ ایتھے ہی رک جائیے. انہیں خیمے لگان دا حکم دیتا. سارا لشکر اس جنگل دی بیابان چ رک گیا. خیمے لگ گئے. ایک دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزرے, 10 دن گزرے, مہینہ, 2 مہینے, سال گزر گیا, 2 سال, 3 سال گزر گیا. طبہ حمیری بھی بیٹھا تے لشکر بھی بیٹھا. آخر ایک دن طبہ حمیری نے اپنے وقت دے علماء نو بلا کے پوچھا کہ میں تے پوری دنیا فتح کرن جانا ہے تے اے محمد نے کدوں ہونے ذرا حساب کتاب لگا کے تے دسو. علماء کہنے لگے کہ آنا ہے مگر کدوں آنا اے کتابہ چ نہیں لکھیا. تے اگر اسی کتابہ دے حساب نہ ویلا ویکھیے تے اجے انہاں دے آن دا ویلا ہویا بھی نہیں. پتہ نہیں کدوں آون. طبہ حمیری کہنے لگا کہ پھر میں تے ٹر چلیا دنیا نو فتح کرن واسطے. انج کرنے آ کہ ایتھے چند لوگ میں چھوڑ جانا. انہیں فوراً حکم دیتا کہ تے 300 مکان بناؤ. کتنے؟ میں ہون تو انہوں بنیاد دسن لگا مدینہ کے میں بنیا. 300 گھر بن گئے. 300 گھر بنا کے انہیں ویچ ایک ڈبل سٹوری مکان بنایا. 300 علماء دیا شادیاں اپنی لوڑیاں دے نال کر کے انہیں آکھیا ایک ایک عالم نو ایک ایک گھر دے دو, نوکر چاکر دے دو. جڑا سب تو بڑا عالم سی نا انہوں ڈبل سٹوری مکان دیتا. کہنے لگا کہ تسی 300 علماء ایتھے بسو. رات نو انہیں سارے تو بڑے عالم نو اپنے خیمے چ بلایا تے انہیں ایک پرچہ ایک پیپر منگوا کے, شاہی پیپر منگوا کے ادھے سونے دے پانی نہ خط لکھیا. تے خط تے لکھیا میں طبہ حمیری. ایک خط محمد دے نام لکھن لگا. ایک خط دے ہوتے انہیں لکھیا کہ کملی والے منوں نہیں پتا تساں کدوں آنا ہے. انج میں آج جی تو آڈا کلمہ پڑھ کے ٹر چلے ہاں تے بس آئی عرض کرنا جدو قیامت دا دن آوے تے اپنے غلامہ دی گنتی کرو تے وچ میری بھی گنتی کرے آ جائے. خط لے کے انہیں اپنے وقت دے سب تو بڑے عالم نے دیتا تے کہنے لگا آ ڈبل سٹوری مکان تیرا ہے. پر تیرا نہیں, یہ اصل چ محمد دا. جدو تیری زندگی چ محمد آ جاون تے آ میرا خط دے دے تے آ مکان انہاں دے سپرد کر دے. یہ مکان انہاں دا ہے. تے جے تیری زندگی چ نہ آون تے اپنے مرن تو پہلے پہلے اپنا ایک خط اپنی اولاد نو دے کے جاویں. تے جے تیری اولاد ہوندیا بھی محمد نہ آون تے اپنی اولاد نو دس کے جاویں کہ ایک خط اپنی اولاد نو دے کے جایا جے. جدو بھی کدے محمد آون نہ تے آ میرا خط پہنچایا جے. نوجوانوں طبہ حمیری یہ خط دے کے چلا گیا. سارے مکانہ دے اندر ایک ایک عالم بس گیا تے وہ ڈبل سٹوری مکان سے سب تو بڑے عالم نے رہنا شروع کر دیتا. وہ مر گئے. انہوں نے خط اگلی قوم نو دیتا. انہوں اگلی نو, انہوں اگلی نو, انہوں اگلی نو. 1000 سال گزر گیا. کتنا؟ 1000 سال دے بعد کملی والے مکہ المکرمہ چ پیدا ہوئے. 53 سال مکے گزارے. جدو آئی نا ہجرت دی رات تے مکیوں ٹر پہ 2 راہی, ایک صدیق تے دوسرا رب دا ماہی. انج کما کہ ایک خدا دا یار ہے, ایک خدا دے یار دا یار ہے. جی میں میاں بابر ہارونی صاحب تاجدار صداقت دی بارگاہ اپنی ارمغان پیش کر رہے سن. تاجدار صداقت نو نہ لیا تے میرے نبی ٹر پہ مکے تو مدینے والے. گل سناواں پریت دی. آج دی تقریر تو سبحان اللہ میں نے پتہ تھوڑی کیونکہ تسی کھو گئے ہو کہ پتہ نہیں آگے کی ہونا ہے. میں تانے انشاءاللہ العزیز پوری آج ساری یہ کہانی عشق دی داستان سنا کے جاواں گا. اجے تے میں تقریر شروع کیتی نہیں, اجے تے میں تمہیں سنا رہا. ایک پریت دی گل سناواں لگا جدو میرے نبی ہجرت دی رات مولا علی نو فرمایا نا تو میرے بستر تے سو جا تے او گٹھڑی نکر وچ تے اے امان تے نہ کافراں دی دے کے سویرے مدینے آ جائی. انج میری ملت دی نوجوانوں اس نبی دے کردار تو صدقے نہ جاواں. او کافر نگیاں تلواراں لے کے مارن بھی اسے نبی نو آئے نے تے امانت بھی اسے نبی دے ویڑے ہی رکھی آنے. آکھیا ہے دشمنی اپنی جگہ پر ہے تے امانت دار ہے نا. تیری امانت داریاں تو صدقے جاواں. جب کبھی بھی بات ہوگی صاحب کردار کی, ہر بشر دے گا گواہی احمد مختار کی. میرے نبی انج دروازہ کھولیا. حضرت بہت بڑے اللہ دے والی حضرت میر سید عبد الواحد بلگرامی رحمت اللہ علیہ, او بابا جی نے جنہ دی اعلیٰ حضرت نے بڑی تعریف کیتی ہے.
آپ اپنی کتاب سبا سنابل دے اندر فرماتے ہیں جدو ہجرت دی رات میرے نبی دروازہ کھولیا نا تے ویکھ کے حضور حیران رہ گئے کیونکہ میرے نبی دے دروازے دے باہر گلی وچ دروازے دی چوکھٹ دے نال گٹھڑی سامنے رکھی تے حضرت ابو بکر صدیق نا انج بیٹھے ایتھے سبحان اللہ ہر بندے نے کہانی کو سمجھ والا ہی آکھے گا ہجرت دا معاملہ تے ایڈا سیکرٹ سی کہ کسے نو پتہ ہی نہیں سی ایتھے رب رسول دا راز سی پر صدیق اکبر گٹھڑی سامنے تے رات ویلے اے انج نبی دے بوئے دے باہر نہ اس طرح بیٹھے حضور انج دروازہ کھول کے فرمایا صدیق اٹھ کے کھلو گے جی کملی والیا فرمایا تھے کی پہ کر دیو عرض کی دی کملی والے کہ تو ساکھیا سی میں مدینہ ٹر جانا ہے میں نو خیال آیا کملی والے کدھر چھڑ کے نہ ٹر جان کملی والے 4 مہینے گزر گئے نے کٹھڑی بن کے اسے دن دا بیٹھا او دن گیا آج دی رات آئی ایک بھی رات اپنے گھر نہیں گزاری ساریاں تیرے بوئے اگے بیٹھ کے گزار دیتیاں صدیق تیرے عشق تو صدقے جاواں کہ سونے میں خیال آیا کہ تیرے سونا چھڑ کے نہ ٹر جاوے میں 4 مہینے دیاں راتاں تیرے بوئے کے بہ کے گزاری ہوئی میرے آقا فرما چل آ پھر صدیق مدینے چلیے ان راج کی ہویا اس پینڈے میں پہ گیا تے پھر تے کئی راتاں درکار نے بس 3 دن تے 3 راتاں او غار چ گزاریاں تے ٹر پہ مدینے وال دوویں یار ادھر 17 دن ہو گئے مدینے والے نوئے میرے نبی دی اڈیکاں کر دیا نہیں بولے سبحان اللہ یار میں جدو پہلی بار مدینہ طیبہ گیا تے ناروال دے میرے ایک دوست نے اویسی صاحب میں نے کہہ لگے آسی صاحب تو آنو ایک زیارت نہ کروا کے لیا میں کہا جی وہ میں نے ایک مقام تے لے گئے اتھے کھڑا کر کے نا تے کہہ لگے آسی صاحب آؤ جگہ جتھے کھلو کے ہجرت والی رات مدینے والے نبی پاک دا انتظار کر دے سن میں اتھے کھلو کے جدو بیکھیا نا تے میں پوچھا جی ایتھے کھلو کے انتظار کیوں کر دے سن انہاں آکھیا جی اصل وجہ ہے کہ اس دور دے اندر اے مدینہ طیبہ سب تو بلند تے اونچی جگہ سی نوجوانوں میں جدو اتھے کھلو کے اس طرح بیکھیا تے بڑی دور تک نظری آیا تے مینوں خیال آیا واہ اوے اڈیکاں والے ہو او کھلو بھی اونچی جگہ جاندے ہو تے پھر بھی تسلی نہیں ہوندی جنہاں نو ڈیک ہوئے نا کسے ماہی دی جنہاں نو سکھ ہوئے نا کسے سونے دی جنہاں نو تانگ ہوئے نا کسے محبوب دی اور جنہاں نو صدر ہوئے نا کسے لجپال دی رب کعبہ دی قسم ہے او پیراں تے کھلو کے انتظار نہیں کر دے او اڈیاں چوکے پباں پار اچھے ہو کے یار دیاں راواں ویکھ دے نے او کھلو بھی اچھیاں جگہ جاندے نے تے اچھیاں جگہ تے کھلو کے موئے نہ دیا تسلیاں نہیں ہوندیاں اڈیاں چوکے پباں پار اچھے ہو کے یار دیاں راواں ویکھ دے نے میں اتھے گل سنانا ہونا میں سنا دے میاں محمد بخش بھائی منشا جی فرما دے نے میں ایک دن باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا قریب جا کے فرما دے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرما دے سرو دے بوٹے جو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہویاں نے میاں صاحب پھر اسی درخت نہ ٹیک لگا کے آپ نے لکھیا آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کڈے جنہاں نو ڈیکا ہون او اچے ہو کے راواں ویکھدے نے اچے ہو کے ان مدینے والے او اچھی جگہ کھلو گے تے جڑا راہ مکے تو مدینے والا ہوندا سی نا اس راہ وال ویکھ رہے کدو قبلی والے ہون 17 دن تو پہ کھلو کے مدینے والے انتظار کیتا یاد رکھیو ہجرت والے دن تو پہلے مدینے والے سرکار نو ویکھیا نہیں سی اٹھیکا کر رہے سن کہ جیدا کلمہ پڑھیا ویکھیو سونا ہے کڈا کو سونا ویکھیے کڈا کو سونا ہے او نالے مدینہ طیبہ کھلو کے مکے وال ویکھ دینے نالے رو رو کے بے آخدن محبوب میرے آ جاؤ رو رو کے نہ مر جاؤ محبوب میرے آ جاؤ رو رو کے نہ مر جاؤ محبوب
مر جاواں ڈب ہنجواں دے وچ چلے آواں تو آویں تے تر جاواں نوجوانوں 17 دن گزر گئے اچانک ایک یہودی دی آواز آئی کہنے لگا مسلمانوں او تہاڈا نبی آ گیا نوجوانوں سارے مدینے والیاں دیاں توڑاں لگ گئیاں لوگاں نے ویکھیا اسی ایک پہ اڈیک دے ساں کہ تو کون پہ آندے نے دوہاں دی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا دوہاں دا لباس ایک جیسا کوئی آ کے نبی دے قدم چومدا ہے کوئی ابو بکر دے ہاتھ چومدا ہے صدیق نے ویکھیا کہ تے مینوں ہی نبی سمجھ بیٹھے نے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرما دے لوگوں کیڑے پلے کھج پہ گئے ہو نبی تے آ بیٹھا جے میں تے غلام یہ وکھری گل ہے کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت 100 وار چڑی کوٹھے تے میں اتری کئی واری 100 وار چڑی کوٹھے تے میں اتری کئی واری ہن تے آجا سونیا سجنا توج تے آ تے میں ہاری ہن تے آجا سونیا سجنا توج تے آ تے میں ہاری نعرہ رسالت کونین دے والی آگئے نعرے لگے رہے فجاء محمد سراجا منیرا صلو علیہ کثیرن کثیرا آؤ آگے کملی والے میں کیڑا رنگ پیش کرا لوگ کہندے ہونگے ہو گیا کم سکھا لاجے ہن ہو گیا کم سکھا لاجے او آ گیا کملی والا میرے نبی آگے ہن سرکار دی جدو سواری مدینے دی گلیاں چاہی نا سارے قبیلیاں دے سردار کہندے نے کملی والے میرا پرونا بنو نا آؤ نا میرے سونے گھر آؤ نا اے تے کسے ویکھنا ہوئے تے اللہ توفیق دے پائی من شامیاں من صاحب جناب پٹی صاحب سارے علی عباس میرے نال مدینہ طیبہ ہر سال اے تے کوئی رمضان شریف وچ کوئی افطاری کرے ایک مدینہ طیبہ دی مسجد نبی دے اندر جدو لکھاں لوگ ایک ویلے بیٹھ کے افطاری کر دیں نا اس ویلے ویکھ کے بندے نو خیال آندا باو مدینے والیو او تسی 15 صدیاں بعد محمد دے پراؤنیاں نال اینا پیار کر دیو جدو کملی والا آیا ہوئے گا تسا کنا کو پیار کیتا ہوئے گا میرے نبی آئے تے بڑے بڑے کافر قبیلیاں دے سردار کہتے سونیا تو ہاڑے نا جننے مکھی ہون گے نا سونیا سواریاں جوگا ڈیرا بھی گے آویکھو جی ساڑیاں پیلیاں تے پٹھے بھی بڑے جنیاں مردی سواریاں لے کے آؤ جننے مہمان ہون گے کملی والیا اسی دیواں گے آؤ نا میرے گھر پرونے بن کے آؤ تے سرکار فرما دے نا میری سواری دیاں مہاراں چھوڑ دیو انہوں پتہ ہے میں کیڑے گھر دا پرونا بننا ہے ہون بولیا جے سبحان اللہ اولاد والی مدینہ دی گلی دی اندر لوگ گلیاں دی اندر کھڑے میرے نبی دا انتظار کر دینے لالے رو کہندے نے کملی والا میرے گھرے آ جاؤ میرے گھرے آ جاؤ میرے گھرے آ جاؤ تسی بھی نالے آکھو کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا پتہ کنے پڑھنا کنے نہیں پڑھنا
मैनू नहीं पता किन्ने नबी नू बुलाना किन्ने नहीं बुलाना, पर जेड़ा शाम तो लैके इसे कम बैठा है कि मैं नबी दी उड़ीक लैके बैठा और कमली वाला फेरा पा जाए। नौजवानों से कौन सोने दे आउंदी देर कोई नहीं, तेरे बलाउं दी देर हो सकती है। अपनी अखियां बंद कर लो, हाथ बुलंद करके आवाज देओ ते अपने दिल दे मुहल्ले वाले छाती मार के आखो कदी आओ गरीबां दे मुहल्ले या रसूल अल्लाह, कदी आओ गरीबां दे मुहल्ले। मेरी तसल्ली नहीं हो रही, हाथ खड़े करो भाई सारे। नहीं नहीं इंज नहीं भाई, आज इंज इस तरह कटोरा बना लो। आए हाय मैं पता क्यों कह रहे हैं इस तरह, बारिश बस दी होवे ते प्याला उल्टा रख दईए ते भरिया जांदा नहीं ते जे रखिए सीधा बस प्याला कटोरा सीधा मंगते दा काम होंदा, प्याला सीधा रखना सखियां दा काम होंदा भर के भेजना। सखी दे बूहे बैठे आ ना ते आओ मिल के सारे आखो कदी आओ गरीबां दे मुहल्ले या कमली वाले आ तेरा जाना कुछ नहीं, एक बारी आ जाए साडा काम बन जांदा। ओई कदी आओ गरीबां दे मुहल्ले या रसूल अल्लाह। हाथ खड़े करके अखा बंद करके नबी दी बारगाह च अर्ज करो कदी आओ गरीबां दे मुहल्ले, कदी आओ गरीबां दे मुहल्ले या रसूल अल्लाह। गुनाहगारा मैं तेरे राह मल्ले या रसूल अल्लाह। गुनाहगारा मैं तेरे राह मल्ले या रसूल अल्लाह। लोग कहते हैं साडे मोहल्ले आओ, साडे मोहल्ले आओ, साडे मोहल्ले आओ। मेरे आका फरमा देने मेरी सवारी नो पता है मैं किदा परौना बनना है। पता लग गया लोग कहते हैं नबी नो नहीं पता, वो जेड़ी सवारी ते नबी पै जाए ओनू पता होता है नबी किदा परौना बनना। जेड़ी सवारी ते नबी बह जावे मेरे नबी दी सवारी मदीने दी गली लोग गलियां च, पर एक जेड़ा ना वो गली च नहीं आया, वो अपने घर दे कोने दी नुक्कर च लगा, उन्हें सजदे च सिर रखे ते रो के पे कहंदा बड़े बड़े कबीलियां दे सरदार पे बुलांदे ने ते सोना परौना नहीं बनदा ते मैं ते गरीब ही बड़ा। ओदा नाम है हजरत अबू अयूब अंसारी। और नुक्कर च बह के सजदे च घर रोई जा रहे आवाज़ां भी पिया मारदा, उड़ीक ओने भी यार दी रखी है, पर ओनू अपनी गुरबत दा ख्याल आउंदा ना ते ओ रो रो के पिया कहंदा कदे मेरा परौना बने ना, पर मैं तेनू केड़े मान ते बुलावां, मेरी कुल्ली भी कच्ची आ ते मेरी जुल्ली भी कोई नहीं, मैं तेनू केड़े मान ते बुलावां। नौजवानों रो रो के पे आखदा तेरी याद पई तड़पाउंदी है, तेरी याद पई तड़पाउंदी है, लालियां नैना
کدی اس راستے بھی لنگ ماہی کدی اس راستے بھی لنگ ماہی تیری دید دی اثر دا ہن بڑیاں کمرے چ بہ کے روئی جاندا ہے نالے کہندا کملی والے آ جاؤ سونے جے کدے آ جائے نہ غریب دے مان رہ جاندے نے تسی بھی کدے کدے رات نو سون لگے آؤ اکھیاں بند کر کے درود پڑھیا کرو آکھیا کرو کملی والے میرے کل صدق ابو بکر ورگاؤں نہیں میرے کل عدل عمر ورگاؤں نہیں میرے کل حیا سماؤن والی نہیں میرے کل شجاع علی والی نہیں میرا عشق بھی بلال ورگا نہیں میری اڈیق بھی اویس والی نہیں پر جے کدے آ جائیں ماہیا میں بھی اڈیقاں لائی بیٹھا ہوں میری کلی بھی اما حلیمہ دی کلی ورگی میری کلی بھی ابو ایوب انصاری ورگی ہو جائے تے کملی والے کدے آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ نالے رو کے آنکھیں کرو یاد تیری دام دیوان والیا یاد تیری دام دیوان والیا یاد تیری دام دیوان والیا انہیں آوی جاؤ واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جاؤ واللیل زلفاں والیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے جو غلام ہے ذرا دونوں ہاتھ اٹھائے نہ دکھائے ذرا اٹھائیے دونوں ہاتھ جو غلام ہے دونوں ہاتھ اٹھا کے نیچے نہیں دونوں ہاتھ اٹھا کے آخر تک دونوں ہاتھ اٹھا کے لہرا کے غلام ہے غلام ہے غلام ہے غلام ہے نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت کمرے چ رو رو کے پیا خدا دو عالم دے داتا مدینے دے والی دو عالم دے داتا مدینے دے والی تو آجا کدی اوڑ کے کمل کالی تو عالم دے داتا مدینے دے والی میرے نبی دی سواری ٹر دی جا لوگ اپنے بختاں بل ویکھ دے کہ پتہ نہیں اج کدے بخت سوالے اومن ماہی پر ہونا پڑ جائے ابو ایوب انصاری کمرے دی نکر وچ بیٹھ کے روئی جا رہے تے انج رو کے کہندے نے ماڑیاں دا پرونا بنن والے کدے آ جائے نا خدا دے عرشاں دے پرونے ہاں تے میری کلی بھی وس جاوے نوجوانوں کملی والے دی سواری ٹری ٹری ابو ایوب انصاری دے بوئے گئے لوگاں دروازہ کھڑکا گیا خیال ابو ایوب باہر خدا دی عرشاں دا پرونا تیرا پرونا بن کے آیا نوجوانوں ابو ایوب انصاری نے دروازہ کھولے
میرے نبی دے آیا کے استقبال کیتا جسم ماں روشن دل ماشاد خوش آمدید اکھیا دل تے نگاواں فرش راہ کر دیواں رب دا مہی میرا پرونا بن کے آیا نوجوان میرے نبی اندر جا کے بیٹھ گئے چودھری ویختے رہ گئے زمانے والے ویختے رہ گئے سارے مدینے والے ویختے رہ گئے کملی والے ابو ایوب دے گھرے آ گئے جڑے ویلے لوگ ملاقات کرنا دے رہے جڑے ویلے رات پہ گئی میرے آقا نے ابو ایوب نو بلایا انہاں دی بیوی نو بلایا فرمایا ابو ایوب او خط لے آؤ جڑا تپا دے کے گیا خط لیا جڑا تو ہماری دے کے گیا سی اصل چ آ جڑا مکان سی نا اے او مکان سی جڑا 1000 سال پہلے توبہ ہماری وقت دے سب تو بڑے عالم نو دے کے خط لکھ کے دیا گیا سی حضرت ابو ایوب انصاری اس عالم دی اولاد دی جو سن خط آپ دے گھر سی تائیوں میرے نبی فرمایا سی ہٹ جاؤ میری سواری نو پتہ میں کدا پرونا بننا ہے جڑے ویلے خط پڑھیا نا تے توبہ ہماری دا ایمان قبول ہو گیا میرے نبی پھڑ کے سینے لا کے متھا چوم کے نا تے ابو ایوب انصاری نو فرمان لگی ابو ایوب انصاری میں ایویں تیرے گھر نہیں آیا ابو ایوب انصاری خط پڑھ کے کہنے لگے کملی والا مینوں تے ہن پتہ لگا ہے تو میرا پرونا نہیں بنیا میں تیرا پرونا بن کے پیا وسدا گھر تے تیرا سی گھر تے تیرا سی اسی تیرا پرونا بن کے پہ واسدے ساں اسی تیرے گھر دی خدمت واسطے پہ واسدے ساں گھر تے تیرا سی اے او انتظار سی 1000 سال دا جڑا کملی والے آقا علیہ السلام دا حضرت ابو ایوب انصاری دی صورت چاہ کے مکیا نوجوانوں پوری کائنات ایک ہی مدینہ ہے ایک کوئی شہر ہے ایک ہی ملک ہے جدی بنیاد عشق رسول ہے شہر جڑا عشق رسول دی بنیاد تے بنیا سی اللہ تعالیٰ دی بارگاہ چا حاضری دی دعا اللہ ساڑی حاضری قبول فرمائے بھائی منشا اور دیگر اسی جتنے حاضر اللہ سارے دے ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو صدا شاہ تے عباد رکھے آمین اللہ سانو ہر سال مدینہ طیبہ دی عبادت تے مقبول حاضری دی توفیق عطا فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب سلام العالمین ہوگا سلام کے بعد دعا ہوگی تمام دوست مل کے ادب کے ساتھ درود و سلام میں شامل ہو جائے حافظ عمار الحسن سلام پڑھتے ہیں جی مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت امتی امتی لب پہ جاری رہا امتی امتی لب پہ جاری رہا امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت اللہ الصلاۃ والسلام علیکہ یا سید یا رسول اللہ وعلا علیکہ و صحابہ یا میں دعا کے لیے حافظ عمران آسی صاحب سے ملتمس ہوں آپ دعا کے لیے ہاتھ اٹھا لے سارے موبائل نیچے کر لے ایسا نہ ہو موبائل اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد و صحابہ سیدنا و مولانا محمد و بارک وسلم الہی نبی کریم علیہ السلام دا صدقہ ساڑی آجزان حاضری قبول فرما بھائی محمد منشا صاحب انہاں دے تمام برادران ہر بڑے سالہ تو اس کو احتشام نہ تیرے محبوب دے میلاد دا اہتمام کر دے الہی نبی پاک دا صدقہ حاضریاں قبول فرما تیرے محبوب دی بارگاہ بے کس پناہ دے اندر آجزانہ غلامہ نہ یتیمہ نہ حدیتاً توفتاً پیش کرنے یا رسول اللہ اپنے غلامہ دی طرف توفہ قبول فرماؤ سارے داؤنہ جانا قبول فرما کے مولا اجر کثیر عطا فرما تینوں تیرے محبوب کریم علیہ السلام حضرت ابو ایوب انصاری دی میزبانی تے اما حلیمہ دے محل دا واسطہ انہاں ویڑیاں تے بنیریاں ڈیریاں نو صدا شاد آباد فرما بھائی منشا صاحب دی الہی بزرگاں نو دا ثواب پیش کرتا قبول فرما انہاں دے درجات دی بلندی فرما قبراں نو منور فرما اے مولا کائنات اسیں جتنے حاضراں سارے دے جتنے عزیز و اقربا دنیا تو چلے کہ انہاں دی روح نے دا ثواب پیش کرنے قبول فرما میرے سائیں لجپال تاجدار چورہ شریف دی بارگاہ حق دے پیش کرنے الہی قبول فرما کہ آپ دی
مزید درجات اپنی شان تے ذات دلک بے شمار بلند فرما آپ دے فیض و برکات سانو ساڑیاں اولاداں والدین ساڑے ابا و جداد ساڑیاں نسلوں ہمیشہ فیضیاں فرما اے مولا کائنات نبی پاک دی جمیع امت نو پیش کرنے قبول فرما اے مولا کائنات تمام بیماراں نو صحت کامل عاجل نافع عطا فرما ایک بھائی نے انہاں دی زوجہ وصال کر گئیاں الہی انہاں دے درجات دی بلندی فرما اے نوجوان میرا ساتھی دے بچہ بیمار ہے نبی پاک دے بچیاں دا صدقہ سیدہ زہرا پاک دے آپ دے بچیاں دا صدقہ الہی صحت کلی عطا فرما الہی نبی پاک دا صدقہ کرونا وائرس اور دیگر جتنے بھی بے اولاد جتنے بھی کرونا وائرس اور دیگر امراض دے بیمار نے مولا تمام نو صحت کامل عاجل نافع نبی پاک دے صدقے عطا فرما تینوں تیرے محبوب دے بچیاں دا واسطہ اما آمنہ تے سیدہ حلیمہ دی گودی چ جدو کملی والے کھیڑ دے رہے انہاں لمحیاں دا واسطہ الہی تینوں واسطہ تیرے محبوب دے بچپن دا جنہاں نو اولادہ نہیں نبی پاک دا صدقہ انہوں نیک تے صالح اولاد عطا فرما حضور دے بچپن تے سرکار دے بچیاں دا واسطہ ساڑیاں اولاداں نو نیک تے صالح لمبیاں زندگیاں تندرستی نیکیاں علم و عمل کامیابیاں آسانیاں تے حیاواں والی عطا فرما پریشان حالاں دی پریشانیاں دور فرما مقروضاں نو قرضے تو نجات عطا فرما نبی پاک دا صدقہ علامہ صاحب دے والدین دا سایہ سلامت فرما الہی نبی پاک دا صدقہ اگر وہ وصال کر کے تو انہاں دی بخشش فرما کے الہی انہاں دے درجات دی بلندی فرما قبر منور فرما نبی پاک دے والدین دا صدقہ جنہاں دے ماں پہ ٹر گئے انہاں دی قبر منور فرما جنہاں دے حیات زندہ نے خدمت تے ادب دی توفیق عطا فرما اولاد نو نبی پاک دا صدقہ اپنے والدین دی خدمت دی توفیق تے والدین نو الہی صحت و عافیت والی لمبی زندگی نصیب فرما اولاداں تے اپنی خصوصی رحمت دا کرم تے فضل دا نزول فرما کے عمر خضری تے صحت و عافیت نصیب فرما جناب جنیاں دعاواں آرزوواں لے کے آئے مولا نبی پاک دی دعاواں دے صدقے قبول فرما سانو سجدیاں دی توفیق عطا فرما رمضان شریف دا ماہ مکرم تشریف لے کے آ رہے ادب احترام دی توفیق تے روزے رکھن دی تے اپنی بخشش دا ذریعہ بناون دی توفیق نصیب فرما حضور دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت تے حاضری عمرہ تے حج نصیب فرما اسی جتنے قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے ہر قدم تے نیک دے ذخیرے میسر فرما وافوض امری اللہ ان اللہ بصیر بالعباد وصلی اللہ تعالی علی حبیبہ محمد و علی صحبہ اجمعین برحمتک یا